السلام علیکم جی۔ میرے پنجابی پیاریو، جتھے وی وسدے ہو، اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے۔ ایہہ میں سلسلہ اک چلیا سی وی جیہڑے عنوان لوکاں نے دتے سن۔ ہون گیاں ڈب گئیاں گدراں نے ویلے دیاں چھلاں وچ۔ اگے میں پڑھ چکیا ہاں شوکت، تے ایہدا نا ہے، ایہہ عنوان دو سن۔ اس نظم دا عنوان ہے ویلے دیاں چھلاں۔ اس نظم دا عنوان میں تھوڑا مختصر کر دتا ہے، ویلے دیاں چھلاں۔ تے اللہ کرے تہانوں پسند آؤن۔ پڑھاں شوکت؟ جی، پڑھو۔ ہو گیا زمانے نوں کی گھڑیاں تے پلاں وچ۔ ہو گیا زمانے نوں کی گھڑیاں تے پلاں وچ، ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ۔ تے جھوٹیاں سیاستاں تے آگو سارے جھوٹے نیں۔ جھوٹیاں سیاستاں تے آگو سارے جھوٹے نیں، سر اتے تاج رکھے، ہتھاں وچ ٹھوٹھے نیں۔ جھوٹیاں سیاستاں تے آگو سارے جھوٹے نیں، سر اتے تاج رکھے، ہتھاں وچ ٹھوٹھے نیں۔ ذرا نہیں سواد رہیا ایہناں دیاں گلاں وچ، ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ، ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ۔ بھل گئے نیں دیسی کھانے، نویاں خوراکاں نے۔ بھل گئے نیں دیسی کھانے، نویاں خوراکاں نے، لسے لسے جُسیاں تے فیشنی پوشاکاں نے۔ ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ، بھل گئے نیں دیسی کھانے، نویاں خوراکاں نے، لسے لسے جُسیاں تے فیشنی پوشاکاں نے۔ تیلے جیویں دتے ہوئے چمڑی تے کھلاں وچ، ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ، ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ۔ تے کڑیاں نے ویکھو بودے فیشنی کٹائے نیں۔ کڑیاں نے ویکھو بودے فیشنی کٹائے نیں، لمے وال انور منڈیاں ودھائے نیں۔ کڑیاں نے ویکھو بودے فیشنی کٹائے نیں، لمے وال انور منڈیاں ودھائے نیں۔ تے ولی گئی حیاتی ہن زلفاں دے ولاں وچ، ولی گئی حیاتی ہن زلفاں دے ولاں وچ، ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ، ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ۔ ہو گیا زمانے نوں کی گھڑیاں تے پلاں وچ، ڈب گئیاں قدراں نے ویلے دیاں چھلاں وچ۔ کیا بات۔